نے وہ میں تو سنا کے پھر جان چھڑنی. نبی پاک حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے پیغمبر نے فرمایا سود لین والا بندہ، سود لکھن والا بندہ، سود دین والا تے گواہ بن والا تینے چارے لامتی نے. بولو اہل حدیث سود لین والا بھی ہن پھوک نکل گئی ساڈے بولدے نہیں جے سود لین والا بھی ملعون ہے. اللہ جاندا ہے بڑے بڑے وہابی سود لیندے جے، بڑے بڑے سنی صاحب سود کھاندے نے. تے میں اللہ دی قسم اٹھا کے کہنا، میں اپنے علماء دی موجودگی اندر کہہ رہا، میں ایسے نمازیاں تے مولویاں نو جاننا جنہاں سود تے گڈیاں کڈائیاں نے. اور ظالمہ لیندا پیغمبر دا نام ہے، اوندا سود والی گڈی تے میں ڈب کے مر جا. میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر دو گناہ ہو جاندے نے، تسی کہو گے اج مولوی کریلے کھا کے آئے ہیں. بنیامین صاحب کہندے نا یہ ہن کریلے والا بات سمجھو حدیث تانوں سننی پینی ہے، مک تے گئی ہے میری تقریر. میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر دو گناہ ہو جاندے نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. کیڑے کیڑے؟ میرے نبی فرماندے نے جس قوم دے اندر سود خور تے ظالم بندے عام ہو جاندے نے اس قوم دے اندر اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی. لو آ حدیث مک گئی، اگلی سنو. میرے نبی فرماندے نے جڑا بندہ کسے تے غلط الزام لاندا ہے، جڑا بندہ کسے دے الزام تراشی کر کے انہوں ذلیل کر دیندا ہے، اس بندے نو بھی جنت دا داخلہ نصیب نہیں ہوئے گا. مینوں واقعہ یاد آیا ہے، 2-4 منٹ دا واقعہ، ذرا دل لا کے سنو تے میں گل مکا دیاں. الزام لان والے بندے دے منہ تے لعنت پہ جاندی ہے. اج کئی علماء نو الزام لا کے ذلیل کر دیندے نے. آؤ سونیو میں تانوں اپنے نبی دے گھر دی گل سناواں. میرے نبی دی پیاری زوجہ محترمہ ماں عائشہ تے بھی انہاں ظالمہ منافقہ نے الزام لا دیتا ہے. میرے نبی دینے بھی روندے نے تے رات نو بھی روندے نے. اللہ دے پاک پیغمبر نو ایک دن ماں عائشہ عرض کر دیاں نے سونے اما ابو جے فرماو نا تے میں اپنے ابو بکر دی گھر چلی جا. میرے نبی فرماندے نے عائشہ تینوں اجازت تے ٹر جا. اما فرماندیاں نے میرا دل ٹوٹ کر کے رہ گیا ہے، اگے میں اجازت منگنی تے نبی پاک فرمانا عائشہ کی کرنا ہی جا کے. اللہ دے نبی نے روکے آئی کوئی نہیں تے میرا رونا نکل گیا ہے. ادھروں اللہ دے نبی نمازاں پڑھاندے نے تے روندے روندے واپس آ جاندے نے، روندے روندے واپس آ جاندے نے. خاموشی دے نال چند دن نہیں گزرے، ادھر کوٹلی والے ہو، آزاد کشمیر والے ہو، رب دا واسطہ جے سنجیدہ ہو کے 2-4 منٹ سنو اپنی ماں دی حرمت دا واقعہ. میرے پیغمبر ایک دن مسجد نبی دے اندر مجمع لائی کھڑے نے. آپ فرماندے نے او میرے صحابہ مینوں سمجھ نہیں آندی، مینوں دسو مینوں کی کرنا چاہیدا ہے. انہاں منافقاں نے میرے گھر تک نو بھی معاف نہیں کیتا، دسو مینوں کی کرنا چاہیدا ہے. کوئی گل کر رہا ہے تے کوئی مشورہ دے رہا ہے. ایک اٹھیا کہندا سونے محبوبہ تسی اماں عائشہ نو طلاق دے دو، بیویاں اللہ تانوں ہور بڑیاں عطا کر دے گا. میرے نبی دی نظر چلدی پیارے عمر تے رک گئی ہے. فرمایا عمر تو ہی بول دے، تو بولنا ہے تے اللہ قرآن دی آیتاں نازل کر دیندا ہی. او عمر بول ویکھ نہ تیرا نبی کتنا پریشان ہے. حضرت عمر اٹھے رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونے محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کردا، بس مینوں ایک گل دا جواب چاہیدا ہے. اما عائشہ نال تسی نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے؟ فرمایا عمر تینوں پتہ ہے میں تے اپنی مرضی دے نال بولدا ہی کوئی نہیں. حضرت عمر نے تلوار باہر کڈ لئیے رضی اللہ تعالی عنہ عرض کردے نے سونے محبوبہ بس کر دیو. اے
آج تو بعد جیڑا بھی معاشہ دے بارے پھونکے گا میں مار کے تلوار دی گردن اڑا کے رکھ دواں گا. ہاذا بہتان عظیم. اما تیشا تے بڑا بڑا بہتان ہے. سونے محبوبہ جیڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بہن دیندا نبی دے بستر تے گندی بی بی نو کیں جان دے گا. میرے نبی فرماندے نے اللہ عمر تیرا بھلا کرے تو تے میرا عبدہ گامی دور کر دیتا ہے. میرے نبی چل دے اپنے سسرال ماں سیدنا ابو بکر دے دروازے تے پہنچے نے. اما فرماندیاں نے دروازہ ہلدا ہے تے میں گمان کرنیا میرا سونا محبوب بھی آیا ہوئے گا. ایک منٹ دی جدائی برداشت نہیں تے انہیں دن پیغمبر دی جدائی دے اندر گزار دیتے نے. اما فرماندیاں نے نبی پاک آئے نے آ کے عرض کر دے نے عائشہ جے کوئی غلطی ہو گئی آتے میں نو دس دے میں اللہ گڑ معافی مانگ لینا وا. دسو کنا نازک جیا معاملہ ہے. اما فرماندیاں نے میں رون لگ پئی. میں کیا سونیا میں کی کراں تے کی جواب تانوں دواں. آج میں بابا جی یعقوب علیہ السلام والے جملے بولاں گی. فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. آج میں بابا جی یعقوب والے جملے بولاں گی. میرے نبی علیہ السلام نے اج بیٹھ گئے نے تہران پریشان ہو گئے نے. اما فرماندیاں نے اللہ دے نبی چہرہ مبارک تے پسینہ مبارک آیا پشانی تے پسینہ آیا. نبی دے چہرے تے پشانی تے پسینہ آنا نبی تے وحی دی علامت ہویا کردا ہے. ادھروں اللہ دے رسول دے ماں فرماندیاں نے چہرے تے پسینہ آیا ہے. میں دلوں کہ عائشہ تیرا کم بڑھ گیا ہی. عائشہ تیرے رون دا مل پہ گیا ہی. اللہ دے پیغمبر چہرے تو تھوڑیاں تے لمحیاں تو بعد نالے پسینہ پہ صاف کر دینے تے نال فرماندے نے عائشہ تینو مبارکاں ہون عائشہ تینو مبارکاں ہون عائشہ تینو مبارکاں ہون. تیری عزت تے حرمت دے اندر انہاں منافقاں نو بھونک دیاں ویکھ کے سونے رب نے عائشہ تیری عظمت دے اندر قرآن دیاں سورت نور دیاں 18 آیاتاں نازل کر دیتیاں نے. اما فرماندیاں نے میں رون لگ پئی. میں تے کدی سوچیا بھی نہیں سی میں نمانی عائشہ دی عظمت دے قرآن آئے گا. میں تے سوچیا سی بس جبریل بھیج کے رب یا خواب دے ذریعے مینوں اللہ پاک پیغمبر نو جناب میری سچائی بیان کر دے گا. میری ماں ام رومان کہندی ہے عائشہ اپنے ربی دا شکریہ ادا کر. میں کیا نا میری اماں میں شکریہ اس رب دا ادا کران گی جس میرے رب نے میری عزت نو بچایا تے میری شان نو ودایا. جدا کوئی نہیں ہوندا بولو دا کون ہوندا ہے رب ہوندا ہے. جدا کوئی نہیں ہوندا مالک ہے. لو آخری اپنے رب دی توحید تے میں اپنی تقریر نو ختم کردا پیا واں. ہمارا داتا الہ اور کیا چاہیے. میں چواں صوبیاں پنجاب پاکستان دے سنایا ہے. اج آزاد کشمیر میں اللہ دی توحید دے جملیاں تھے میں اپنی جناب واضح تقریر نو ختم کر رہا تے سارے نے تسی میرے نال مل کے پڑھنا ہے. ہمارا داتا الہ اور کیا چاہیے. سارے پڑھو. جڑا نہ پڑھے شالا دی سم بند ہو جائے. نہیں بند ہوندی او دا موبائل ہی بند ہوے جڑا نہ پڑھے. اے نہیں جے مگرو لینا قیامت تک. سارے پڑھیے ہمارا داتا الہ اور کیا. ایتھے تے لوگ کنجراں دے مجرے پڑھ لگیا نہیں شرماندے. تسی رب دی توحید دا ترانہ پڑھ لگیا شرماندے. اونچی پڑھیے ہمارا داتا الہ اور کیا. بھائی کیسر صاحب تسی بھی پڑھو. ایک کلپ بنے تواڈے تک پہنچے گا. ہمارا داتا الہ. اب پوری دنیا تے لائیو پیا چلدا جے تانوں سارے بندے پے نے. ظفر اکاڑا سی ڈی سینٹر تو بھائی حاجی ظفر صاحب نو اللہ سے تو ایمان والی لمبی زندگی دے. آمین کہہ دیو.
تسی اتوں میریاں تکبیر مسجد دے لاہور دے جمعے بھی سنے ہون گے، لیکن پوری دنیا تے حاجی ظفر صاحب دین دا کام کر رہے ہیں، انہاں ماں نو تعارف کروا رہے ہیں، اور دعائے اللہ پاک انہاں نو صحت عطا فرمائے۔ انہاں دا بیٹا آیا ہے تے تانوں سارے نو محبت دے نال پڑھنا پینا، ہمارا داتا الہ اور کیا چاہیے۔ ایتھے تے لوگ کنجراں تے مجرے پڑھن لگیا نہیں جے شرماندے، اے رب دی توحید دا جملہ ہے، ہمارا داتا الہ اور ہمارا داتا الہ۔ اور سانو کنجراں تے دوڑے نہیں آتے جڑے پڑھ پڑھ کے سنائیے، اے قرآن و سنت دا سٹیج ہے، ایتھوں دوڑیاں دی آواز نہیں آئے گی، اے مرکزی جمعیت دا سٹیج ہے، ایتھوں دوڑیاں دی آواز نہیں آئے گی، وہ ایتھوں کنجراں دے جناب ناچ دے ڈرامے اب دی آواز نہیں آئے گی، ایتھوں آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا نبی دے فرمان دی آئے گی۔ ہمارا داتا الہ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، جن کے کہنے سے باب بہشت کھلے، ہم کو ان کے سوا، پڑھو ہاں، ہم کو ان کے سوا اور کیا چاہیے، پڑھیے پڑھیے، ہمارا داتا الہ اور کیا چاہیے، سارے اچھی پڑھ لو آخر تے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ ماسٹر عبد الرحمان صاحب بانی مسجد شریف اور عبد الحمید صاحب